جڑے کربلا دے زوار ہو میں سید دی گواہی دی وے جڑے نے بھی گئے مالک تو جلدی کربلا کے رہنے سامنے ذریعے امام حسین ذریعے امام حسین دے نال ذریعے جناب عباس درمیان وچ بین الحرمین نال ان خیمے خیمہ دے میں سدھے پاسے دیکھو نا تو شہزاد اکبر دے لہن والی جگہ ہے نو محرم دیگر دا ٹائم حسین بادشاہ بابا جی پتر دے ہاتھ چ نپا اس مقام تے گن آیا جتھ آج شہزاد اکبر دے لہن والی جگہ ہے اکبر اتنے رک من ٹھیک ہے بابا خیمند رے دے دکھنا بابا موت برکے اٹا لے گن بابا حسین نہ دیتا اتنے رکنے میں نہ خیمے جدا میں پہلا قدم خیمند اندر رکھا نا تے اتھو کھڑ کے ایک میں تو سر مارنے بابا کیڑا سر مارا حسین دے جڑا میں خیمے پہنچ وجا نا تو اتھو کھڑ کے سر مارے بابا میں لاندا پیا پلا ہونا یار جنا ہے کیتی علی دی جی حسین دے میں دیکھنا چاہنا تے نے انا تونی میں کو وقت کتنا لگ دے میں کو ٹائم کتنا لگ دے مالک جنہاں دی دعا تو سزے میں لئی مالک انہاں کو مکمل سی عطا کرے اکبر سر مارا بابا بابا میں لاندا پیاں بابا جی تواری لڑ دی ہن دی قسم اجن حق المکی نہیں حسین آدھے جی او میرا جوان بچڑا جی او میرا سونا بچڑا اکبر کتنے سر مارے نہیں بابا ہک حسین آدھے وقت رسا کتنے سڈ مارے نہیں بابا ہک پتر دی داڑی چم کے کھڑے کل بڈڑے پیو تے ناراض نہ تھی ویں درجات بلند ہوئے میرے بابے دے شام ہو گئی ہے کوئی لمبا وقت نہیں پڑھنا حاضری ضروری ہے میرا بابا اتنی ایک ستر پڑھتا ہی روایت دے نال بابا جی میں حکوم ملے نا تے ہر عزادار دا کریا ہو ویسی میرا بابا پڑھ دا ایڈامی دا دی چڑھا اکبر اس مقام تے آیا جتا نو محرم ال دی پیو کھڑایا میرا بابا پڑھ دا پوتر دی مجبوری ہے جگر تے ہاتھ رکھ کے آدھے بابا میں لاندا پیاں پیو دی مجبوری ہے زمین تے ہاتھ مار کے آدھا ودے کتا لتے میری دید ہم ہوئی ہے جوانی ہوئی ہو بیڑا نصیب ہوئے رج جوانی مانے رج جوانی مانے نوکر سے نوکر نوکر پتر گلیندہ ودائی لڑ خیمند حلا میرے امام خیمے آیا ہوں بھیڑ گل لائے جڑی اکبر کو برکیں پلیندی رہی ہے بھرا دے گل چبان پاک کے بھرا دی پیشانی چم کیا دی حسین ویر زمین کربلا حلی قیامت آ گئی ہے سید چپ بد بھین پوچھے زمین کربلا حلی قیامت آ گئی ہے سید چپ بد بھین پوچھے زمین کربلا حلی قیامت آ گئی ہے سید ادھے قیامت مہن دورے بی بی ادھے بد دھرتی کیوں والی ہے سبر دے بند روڑ گئے بھین دے گل اچبان باقی آدھے میں گا اللہ میرے اکبر زین تو لائے گئے جنا ہے کیتی دعا منگی کرو شالہ کہیں بڑھڑی ماں کو اچانک جوان پتر دی موت دی دلا نہ ملے بی بی آدھے جی نہ ملا حسین آدھے دعا فرماؤ پتر کو لیندہ ٹورے بزرگ ذاکر پڑھ دے ہیں کوئی فقیرہ جیڑا سارج کا سوہ دم رہن دے آدھا ودے ہائے جوان ہائے جوان نہیں اے ہے امیر اے فقیر اے کونے اے کونے امیر فقیر دے موندو لے کیا دا کھڑے کون منجائی فقیر آدھے میدہ تک کچھ نہیں
سيدا دے تیرا کچھ نہیں تروندا کیوں اے مٹی تے بہ کے ادے امیرا تے ڈٹھا جو نہیں اکبر دا بابا دے تے ڈٹھائی ادے میں ڈٹھائی جیندا اے سونا منہ اے سيدا دے سونا کمے ودرو نا میں نال نشانی ملا اگر تیری نشانی مل گیا نو رل کے روسوں مت کوئی بندہ اعتراض پیا کرے اکبر دے بابا نہیں جاندا جاندا ہی پہلی گل اکبر دی موت سائے وینا فقط حسین بادشاہ دا کام ہے دیکھنا چاہندا میرے پتر نال محبت کتنی کر دے نشانیاں ملا اد میرے جوان دی نشانی سمند گھوڑے دے سوار سیدہ تے ٹھیک ہے دوسری نشانی گلابی پگ سیدہ تے بدھائی تے سفید ہم تریجی نشانی خیمہ دے ڈھیر دا سیدہ تے ٹھیک ہے جنہاں ترائے واری اکبر دے بابے کے ٹھیک ہے فقیر دے میں جسم کم بے ادھے امیرہ میری ہر گال ٹھیک ہے سیدہ دے جو تائیں آکھے تے آکھا ٹھیک ہے آتمان کے ادھے میں ٹھیک آکھے تے میں نہ روندہ کیوں نہیں لفظ آدھا زندگی دے ہکلا دے دے نہیں پتا اگر حق دار ہوں تو سید سمجھ کے دعا چکریں ایمیں کم دو اے حد اے ایمیں اکبر دے بابے دو بدھا کے ادھے امیرہ لگدا ایویں تے ڈٹھا ضرور اے اکبر دے بابا دے فقیراں میں ڈٹھا نہیں جے کو تو ادھر اونے میں ہوندا پیو ہاں جوانی ہو وی او بہناں نصیب اللہ مالک زندگی کرے اے اتر کس کم دا اے ہاتھ لازا اکبر دے بابے دے منہ دے ادھر اے بس چپ کر کے فقیر ٹر پئے یہ چند قدم تے گئے سید ٹھڈا صاحب ہر کہہ دے تو ہی کن کیتی ویندے ادے امیر روسا ویندا سید ادے کیوں روسا ویندے ادے یہ جو سونے پتر میدان بھیجیندے سید ادے نانے ددی نہیں بجدا پچھا منہ کر کے ادے تو حسین اے آسو دی انتظار یا گیت میں ویڑ کرا میں بھائی جان 18 ذوالحج 2014-15 تو میں 18 ذوالحج شام علی دی دھی دی قبر تے کردا 25-26 ذوالحج کو میں واپس ولنا تے غریب دا محرم پڑھنا این سال سے شام وچ آسے ایک ہوٹل تے بیٹھے آسے ایک ایران دے عالم ہیں اوہ سارے نال آ کے بیٹھے انہوں سے کوئی گل سنائی وہ ہوٹل ہوٹل نہ لایا امام برگاہ بن گیا اسا روندے علی دی دھی دی قبر تے بھج پیو سے جتنے بھی ذاکرین ہیں میرے نال اون بابا جی سب گل سنائی جو ہی پڑھنا لے لے قبر دی شہادت پیا پڑھ دائی پردے دے اندر مستورہ بیٹھے ہیں ایک مستور دی حسرت لے اکبر پیا پڑھیں دے تے میں رج کے لیے اکبر کو رواں اون دے ہتھے چھوٹا جے پتر ہے او کو پتر پریشان کرے رومن نہ لیوے او بی بی ادی میرے نال ایک سجے پاسے بی بی بیٹھی ہے میرے دیکھ کے دیتے ہیں لے اکبر کو رواں تیرے پتر کو میں چاہبا ماں میں کہ میں ماں ہاں یہ میرے گلوں چپ نہیں کرتا او کہ چلو میرے کو دیتے صحیح ادھے میں پتر اندھے ہتھاں تے رکھا بس پتر میں اندھے ہتھاں تے رکھا میرا پتر نیندر پہ گیا پڑھا نہ لیل اکبر دی شہادت پڑھی میں رج کے مکان دیتی ہو سنگے تمہیں کو پڑھا نہ لے سیں مجلس مک گئی ہر کوئی ٹر گیا ہر کوئی ٹر گیا ہی کو بی بی بچی ایک میں بچو میں کہ بی بی میرا پتر میں کڑے دی پی الاندے میں گھر وننے پتر میرے ہتھاں تے پتر جا گیا میں کہ بی بی میں ماں ہم اے میرے کنو چپ نہیں کریں دا تو کہو نے آدھی ہے میں اکبر دی ماں ہم تو میرے اکبر کو رو دی نہیں میں تیرے پتر کو چاہی رہی ہوں بی بی آدھے میں کو تک کوئی نہیں رو منہ دا تو تو میرے اکبر کو رنگ کے رو جوانی ہوئی یا بہن نصیب ہوں میں اللہ زندگی کرے نوکر سے نوکر ہاں جوان پتر دی سران دی آئے ہلکا جی میرون میک نواز بدے سے سر چاہ کے زانوں تے رکھے سے اکھی تے بہت سا دیتے سے انج لوڑ پہن فقیر دے مہن دو رکھے سے
فقیر چھڈا سا ور کیا دے امیرا تیرے اجڑن دے وڈے ارمان جگر تے تن حسین دے چن دے او ہاتھ تے بڑا پی بوسر ایک لال ہاتھا بابا جی اکھی بابا بابا ایک مصیبت سامان تے مڈڑے پیو تو کئی پیاں سیدہ دے میں امام ہاں پتر ہاتھا ہے پیو ظلم بھرا سامان دیتے سید ٹھڈا صاحب ہر کیا دے جین تے کمارے ہوندی اپنی اولاد کوئی نہیں حاضر آپ جانے بابا ہاس کونا دور صبر میں نے سیدہ 18 دفعہ زوارا اے ہاتھ بدی کھنا اے نہیں آکسان دا جو تیرا مہمان ہے کوئی تیرا مہمان کوئی نہ میں اپنے گھر چ کھنا اے ایک مرد جنازہ تڑا سی جنا میں آکسان لیکن ہے پردے دے اندر پہلے بہن تے رون نہ ہوئے اتنی ہے کریں تیری ہے دی آواز جنازے تک پہنچے ہولے ہولے ادے لال جل دے ادے ہاں بابا جلنا تے جلان تو پہلے میں کچھ منگدا سیدہ دے منگ رو نہیں آدے میں منگا تے مدہ نراز کی ہو پیو مٹی دے بیگ کے دے کریں سنیا جو مردے لے جوان پتران دے پٹڑے پیو نراز دے ہوئے تو میں اللہ دے دا مہمانے جیڑ کھیر منگے میں تے کنے واہ جیڑ مومن دے منا کی دے دے جنرہ تو ہے نہیں کر سنگا میرا بابا پڑھتا ہے ایک آجی کر دے پیا پیو دے قدمہ دے ہاتھ رکھا دے نران دی میں دے میں کو نکلی بھیڑ ملا آدھے میں دے جگر جدار دے میرا اللہ دے آدھے بابا میں کو بھیڑ ملا میں کو بھیڑ واسد آجی موجود آدھے بابا ویڑے خالیل جندرے دی تین میری بھیڑ کوئی نہیں سید آدھے لانے دروزے دیکھ آدھے لانے دروزہ خالیے میری بھیڑ کوئی نہیں جیڑے بھیڑ آلے میرا بیٹھو سید آدھے ہوتا دے جتا دور دے لے پیرے لانا و جوانا سکے Thank you.
اللهم صل على محمد.